فرمایا او میرے غلاموں، اللہ نے حکم فرمایا جہاد کرنا ہے، لڑو گے؟ ہن اے کنے سن؟ 311 13 اگے جا کے ہوئے سن 311، ہن اے 11 سن۔ میرے آقا فرمایا لڑو گے؟ تے پھر انہاں صحابہ وچوں پتہ کون اٹھیا؟ ایک وڈیرا جہا آدمی، بڈھڑا جہا صحابی، حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی داڑھی مبارک بھی سفید ہے، بال مبارک بھی سفید نے، کمر بھی ٹیڑھی ہو چکی ہے، تے اپنی ظاہری طبیعت بھی بڑی کمزور جائیے، جسمانی طور تے کمزور جے نے۔ تے آپ اٹھے نے، اٹھ کے تے عرض کرنے سونے کی آکھیا جے؟ اچھی آکھو ذرا سبحان اللہ۔ رمضان شریف دا مہینہ اور رمضان دا روزہ رکھ کے اسی سرکار دا ذکر کرنے پہ، سارے آکھو ذرا سبحان اللہ۔ ہن اے بڈھیڑا آدمی اٹھ کے عرض کردا سونے کی آکھیا جے؟ میرے آقا فرمایا لڑو گے؟ تے عرض کیتی سونے اسی کوئی قوم موسیٰ وا؟ قوم موسیٰ کی کرتے سن؟ قوم موسیٰ من سلوا کھاندے سن، پانی چاہیے ہوں سی نبی دے دروازے تے، ہوں آندے نے شرک ہے۔ قرآن آندا ہے پیا جدو انہاں نوں ضرورت پئی تے نبی دے دروازے تے، انہاں دا پیو بھی نہیں جا سکیا رب دے دروازے تے کوئی بھی نہیں جا سکتا جب تک نبی دے دروازے تے نہ جاؤ۔ اے ہوندے سن نبی دے دروازے۔ سونیا اللہ دے حبیب، اللہ دے کلیم سانوں رزق چاہیے، من سلوا اترتا سی، پکا پکائے بٹیرے قورمے پکے پکائے، تے یا اے اللہ دے نبی پانی چاہیے، چشمہ پانی دا جاری ہو جاندہ سی۔ تے میرے آقا دا غلام عرض کردا سونیا اسی کی قوم موسیٰ وا، کھاندے پیندے اسی اللہ دا وا، نبی دے صدقے کھائیے اللہ دا، تے آکھیے حضرت موسیٰ علیہ السلام فرمایا کہ جنگ لڑن جانا ہے، جاؤ گے؟ انہیں آکھیا جا موسیٰ، اسی تے امن پسند شہری ہاں۔ جڑا اج ساڈا حال ہے، ختم نبوت دی گل ہوئے تے پتہ کی نکلدا ہے؟ ساڈے سب تو وڈے سیانے کہندے نے جی اسی تے امن پسند آ، تیرے امن تے لعنت، ختم نبوت تے ہوئے حملہ تے تیری غیرت ستی رہے، ختم نبوت تے حملہ ہوئے نا تے حضرت مقداد دی سنت ادا کریا کر، تیرا مرنا بھی سوکھا ہو جائے گا، تیرا جینا بھی سوکھا ہو جائے گا۔ یا رسول اللہ اسی قوم موسیٰ، وہ دے کہندے سن اے موسیٰ تو لڑ، تیرا رب لڑے۔ تو موسیٰ علیہ السلام نے فرمایا بڑی طاقت والا ہے، بڑی وہ ہمت والا ہے، ہن میں جانا میرا رب جانے۔ تے عرض کیتی سونیا وہ دے کھاندے بھی آسمانی کھانے سن، وہ دے پیندے بھی چشمے دا پانی سن، اسی سونیا کما کے کھانے ہاں، اسی سونیا محنت کر کے کھانے ہاں، پانی بوکا سڑ کے خود کڈ کے پینے ہاں۔ سونیا پھر بھی تو ایک باری اشارہ تے کر، اسی دریا وچ چھلانگاں لا دیاں گے۔ بلکہ آپ فرماندے ہوں گے تعال اللہ، یہ شیوا ہی نہیں ہے وفاؤں کا۔ اے حضرت مقداد دا جواب میرے نبی دی بارگاہ وچ، تعال اللہ یہ شیوا ہی نہیں ہے وفاؤں کا، اور پیا ہے دودھ ہم نے غیرت مند ماؤں کا۔ عرض کی جی سونے اسی غیرت مند ماں دا دودھ پیتا ہے، تسی ایک باری حکم دے کرو اسی پل دی اگ وچ چھالا مار دئیے، تسی حکم کرو اسی سواریاں سمیت دریا دے اندر کود جائیے۔ میرے آقا نے فرمایا مینوں ایڈاں دیاں قربانیاں نہیں چاہی دیاں، جنگ واسطے جانا، بدر دا میدان سجانا ہے۔ سارے صحابہ یک زبان ہو گئے، چلو آقا ایک کڑا کام ہے۔ آقا علیہ السلام نے اپنے 311 افراد جڑے صحابی غلام سے انہوں نے نال لیا تے ٹور پے تے ایک مائی آ گئی۔ ہن اسی جناب کرونا وائرس تو ڈر دے اپنے بچے کو قرآن بھی نہیں پڑھاتے، پتر قرآن پڑھیا تے کرونا وائرس ہو جانا ہے۔ مینوں یہ دسو جے قرآن تے نماز وچ شفا نہیں تے پھر شفا ہے کتھے؟ ایمان والے سارے بیٹھے ہو، میں نے جواب دیو جے نماز شفا نہیں، میرے نبی دا اپنا فرمان ہے، میرے آقا فرمایا چاہتے ہو نا زندگی لمبی ہو جائے تو نماز پڑھیا کرو۔ یارو زندگی لمبی ہو جائے گی تو پھر کرونا وائرس دی ایسی ہے ضرور، اسی کدو کہ نہیں ہے، پر اینا نہیں جو ہے کہ نماز ہی نہ پڑھی جائے۔ قرآن پڑھن لو بچیاں نو، میں پوچھا کسی دوست نے یار بچے پڑھن نہیں آتے، قرآن پڑھن نہیں آتے، وہ جی کرونا وائرس ہے اسی بچے کیویں بھیجیے؟ ادھر ویخ تیرا تے بچہ پھر 12-14 سالاں دا ہے، سمجھدار ہے، سنے بلوغت تے پہنچیا ہے، ادھر ویخ ایک دی عمر 8 سال ایک دی 9 سال، یہ دونوں شہزادے کھیڈتے کھیڈتے گھر وچ آئے، باپ
ماں مسلح ڈا کے روندی ہے پئی، رو رو کے رب کائنات دی بارگاہ وچ دعا پہ کر دیے. دونوں شہزادے، ایک دی عمر 8 سال، ایک دی 9 سال، ایک دا نام معاذ، ایک دا نام معوذ. آ کے عرض کیتی اماں کیڑی گل نے روایا ہے؟ عرض کیتی اماں کیوں رونی ہے؟ فرمایا پترا اج عمر فاروق گلیاں وچ پھردا ہی سی پیا تے آندا سی اج اسلام دی خاطر جنگ لڑنی ہے، آؤ جڑے جڑے گھر وچ موجود ہو جنگ واسطے تیاری کر لئیے. پترا رونی ہے اس واسطے ہو نہ میرا کوئی ویر ہے، نہ میرے سر دا تاج موجود ہے، دنیا تو چلا گیا ہے. اگر میرا کوئی جوان پتر ہوندا میں اس نبی دی بارگاہ وچ پیش کر دی، میرے سر دا تاج ہوندا میں نبی دی بارگاہ وچ پیش کر دی، میرا کوئی ویر ہوندا میں نبی دی بارگاہ وچ پیش کر دی. اس شہزادے عرض کردے نے اماں حضرت عمر فاروق کی نعرہ لگا رہے سن، آ فرماندیاں نو کہہ رہے سن آؤ جنگ واسطے، اسلام نو تواڈیاں جاناں دی لوڑ پے گئی ہے. اماں ذرا اے تے دس عمر فاروق عمر بھی کہندے سن کہ انی عمر چاہیے ہے، انی عمر دا ہونا چاہیے ہے. فرمایا نہیں نہیں، جہاد دے اندر طاقت دے اندر عمراں دی لوڑ نہیں ہوندی، جذبیاں دی لوڑ پیندی ہے. یہ دونوں شہزادے رون لگ پے، کہنے لگے اماں پھر تو رونا، اپنے آنسو صاف کر لے، اللہ دا شکر ادا کر لے، تیرے دونوں پتر دین اسلام تو قربان ہون واسطے تیار ہو گئے نے. اپنا ایمان تے کمزور نہ کر، تینوں کمزور کرن دی کوشش کیتی جا رہی ہے، تیرے اتے سازش دا لپیٹا آ گیا ہے، تیری عقل کام کیوں نہیں کرتی، تینوں سمجھ کیوں نہیں آندی، کتھے گئی تیری ایم اے دی تعلیم، کتھے گئی تیری بی اے دی تعلیم، تینوں آج تک سمجھ نہیں آئی. میرے نبی نے فرمایا قرآن بھی شفا بن کے آیا تے مومنا واسطے آیا ہے. اماں پریشان نہ ہو، اسی تیرے پتر آ گئے ہیں، عمر دا تعین نہیں کیتا گیا، سانو لے کے جا. ادھر قافلہ چل پیا، اے مائی عرض کر دیے سونیا ودوہا دے مکھڑے والیا، علم نشرہ دے سینے والیا، حامیم دے پنہ والیا، اپنا قافلہ روک لگو. یہ 8 سال دے 9 سال دا بچہ لے کے آئی میرے آقا دی بارگاہ سونیا. اے دونوں شہزادے سر دا سائیں ہے کو نہ، فوت ہو گیا، میرا ویر بھی کوئی نہیں، میں کلی کاری ہاں. یہ 2 پتر نے، شہزادے پتر نے تے بڑے جوان مرد نے، بچے نہیں جوان مرد نے. کیویں ماں؟ آپ فرماتے ہیں اماں کیویں؟ آندھی ہے سونیا اے میرے گھر دے اندر بیٹھ کے